ہر مومن مکی جاوے اور سونی دی گل اور رنے دی گل سونی تے کہندے انہاں کو آواز نہیں نکلدی پئی چاول کھا کے اور جنہاں کٹا کھادا وہ تے کٹے دی آواز کر لو حضرات اکرامی بڑی پیاری دعا کر رہے ہیں اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے میں تہاڈے واسطے دعا کر رہے ہیں اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے کملی والا سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے میرا کملی والا اللہ سانو بھی سد کے اوتھے اللہ تانو بھی سد کے اوتھے زمزم دے جام پلاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے مدینے بھی سنا کے آیا مکے بھی سنا کے آیا چاہیے والے بھی سنا رہے ہیں مدینے دیا پیاری گلیاں جتھے لائے نبی جی دلیاں مدینے دیا پیاریاں گلیاں جتھے لائے نبی جی دلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے میرا بیٹا قاری انس اللہ دا شکرانہ ادا کر عمرے تے گیا اللہ تو سنو یتیم ہون تو بچائی میرے مولا سے تیرا شکرانہ ادا کر پرسوں دا ماشاءاللہ عمرے تے گیا دعا کرو اللہ ارکان عمرہ آسان کر کے خیریت نہ کر لے اللہ تو انہوں سارے حج تے بلائے اللہ تو انہوں عمرے تے بلائے اللہ بار بار بلائے اللہ حرمین شریف فیضی نمازہ نصیب فرمائے اللہ حرمین والا عقیدہ بھی نصیب فرمائے اللہ حرمین والی آسانہ نصیب فرمائے کئی دوست تے دیکھے یار دیکھے المدینہ چل مدینہ آج نہیں تو کل مدینہ مدینہ تے جے اللہ مدینے لے گیا ہے تکبیر ہوئی جماعت کھڑی ہو لگی لیٹرین پڑھ کے دو کنڈی رہا لیٹرین پڑھ کے دو کیوں بابا نے کہا تھا کہ ان کے پیچھے نماز نہیں پڑھنی ان کے پیچھے نماز نہیں پڑھنی اور چلے سانو مسکینہ نو پوچھ اللہ دی قسمیں مدینے دا امام تے بڑی اچھی شان آڑا ہے مدینے دا خطیب تے بڑی اچھی شان آڑا ہے نبی پاک دے روزے دا پہرے دار تے بڑی اچھی شان آڑا ہے مدینے دا موسم تے بڑی شان والا ہے سانو تے مدینے دیاں گلیاں دے ککھ بھی پیارے لگ دے سانو تے مدینے دیاں گلیاں دے ککھ بھی پیارے لگ دے نے اے میری علامہ ظہیر رحمت اللہ علیہ بقیع اندر درد دے روئے سن سید عبدالمجید ندیم شاہ صاحب